ہاں جی، تے welcome back اساں لائیو ٹی وی تے۔ ویری ویری گڈ مارننگ جی۔ 10 اپریل تے اسیں جا رہے آں سیر واسطے۔ تے چیک کرو، اپنے پنڈ توں ڈائریکٹ بغیر کسے وی لائک نیڑے جایاں یا بغیر کوئی وی سفر کیتیاں نا، ماشاءاللہ ماشاءاللہ، کشمیر دے جیہڑے پہاڑ نیں نا، اوہ لبھ رہے نیں۔ آزاد کشمیر دے جیہڑے پہاڑ نیں، اوہ لبھ رہے نیں۔ تسیں چیک کرو، میں ہور ذرا زوم کرنا وا، ایہہ چیک کرو۔ ماشاءاللہ ماشاءاللہ، جدوں بدل پیندا نا تے اس توں بعد ایڈا کو خوبصورت، ایڈا کو اعلیٰ نظارہ جیہڑا نا اوہ آؤندا وے۔ تسیں اساں لائیو ٹی وی چینل نوں سبسکرائب کر لوو۔ تے بدل لتھا سی تے بدل دیاں کراماتاں چیک کرو۔ روڈ جیہڑا وے نا، راہ جیہڑا وے نا، اوہ بڑا ہی بھیڑا ہو گیا وے تے بڑا ہی خوبصورت نظارہ بھا جی۔ سیالکوٹ، بجوات تے بجوات توں بعد آزاد کشمیر دے جیہڑے پہاڑ نیں نا، اوہ لبھ رہے نیں۔ ایہہ میں تہانوں دساں تے ایہہ جیہڑے پہاڑ نیں نا، ایہناں نوں سیر و تفریح واسطے جیہڑے لوک سیالکوٹ توں جاندے نیں نا، اوہ آہندے نیں شادی شہید دے بارے چ۔ حافظ صاحب، شادی شہید تسیں گئے او میرے حساب نال؟ ہاں جی، تہاڈے نال ہی گئے۔ حافظ صاحب شادی شہید گئے نیں، میں وی دو تن واری شادی شہید گیا واں۔ کیا بڑا نظارہ ہے پہاڑاں دے اتوں دی جدوں جاندی ہے اک واری گڈی، آہا۔ اک واری نا ون ڈے ٹور تہانوں کرنا چاہیدا جے تسیں اپنا سیالکوٹ، گجرات یا آسے پاسیوں کتوں جانا وے نا، تے میرے حساب نال اک واری جے تسیں پہاڑ شہاڑ ویکھنے نیں نا، تے آزاد کشمیر والے پاسے ضرور تہانوں جانا چاہیدا ہے۔ جیہڑی لوکیشن تساں لانی ہے یا جیہڑی جگہ ویکھنی ہے، اوہ تساں جانا وے سدھا بابا شادی شہید۔ تے بالکل اوہ ٹاپ تے بابا جی دا دربار ہے۔ تے دربار تے گڈی شڈی کھلار کے تے اگوں ٹریک کر کے تے فیر تسیں ہور اچا جانا وے، تقریباً کوئی میں 40-50 فٹ ہور اچا جانا وے تسیں۔ میرپور اسیں جا ہی رہے آں، ادھر ہی نہیں؟ میرپور اک دوسرا پاسا پے جاندا نا، اوتھوں جا کے اگوں دو راہ ہو جاندے نیں۔ اک راہ جیہڑا وے اوہ آزاد کشمیر ول ٹر جاندا وے، تے ایہہ دوسرا راہ جیہڑا وے اوہ میرپور ول ٹر جاندا ہے، بھمبر ول۔ ایہہ جیہڑے ایڈے کو خوبصورت نظارے صبح صبح، کیا بات۔ ایہہ موسٹلی نہیں لبھدے ہے، صرف اور صرف پہاڑ اودوں ہی لبھدے نیں جدوں موسم بالکل لائک بدل لتھا ہوئے تے بدل لتھن توں بعد موسم صاف ستھرا ہوئے، کسے قسم دا کوئی وی دھند شند یا فیر فاگ شاگ یا فیر موسم دی آلودگی نہ ہوئے تے فیر ہی ایہہ جیہڑا وے نا ایہہ لبھدا وے۔ اونجے موسٹلی ایہہ نہیں لبھدا ہے، کیونکہ پچھلے دو تناں دناں توں بدل لتھا سی تے بدل لتھن توں بعد اج موسم صاف ہویا وے تے بالکل کلیئر کرسٹل جیہڑے پہاڑ نیں نا، اوہ لبھ رہے نیں آزاد اینڈ جموں، نہیں، آزاد کشمیر دے۔ تے کمنٹ باکس دے وچ ضرور دسو کہ تسیں گئے او یا نہیں گئے ہے۔ تے اس ویڈیو نوں اگے شیئر کرو، اس چینل حسن لائیو ٹی وی نوں یوٹیوب تے ضرور ضرور جیہڑا نا اوہ تسیں سبسکرائب کر لو۔ اسیں نس بھج کے سیر سپاٹے کر لئیے تے ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔